سنی اتحاد کونسل دی درخواست، مخصوص نشستاں دوسری جماعتاں نوں دین دا پشاور ہائی کورٹ دا فیصلہ معطل۔ سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے متعلق درخواست تے سماعت سپریم کورٹ دے تن رکنی بینچ نے کیتی۔ وکیل فیصل صدیقی نے عدالت نوں دسیا کہ پی ٹی I دے آزاد جیتے ہوئے اراکین اسمبلی نے سنی اتحاد کونسل وچ شمولیت اختیار کیتی، جیہدے تے جسٹس منصور علی شاہ نے استفسار کیتا کہ کی ست امیدوار تاحال آزاد حیثیت وچ قومی اسمبلی دا حصہ نیں؟ جسٹس اطہر من اللہ نے پچھیا کہ پی ٹی I اک رجسٹرڈ سیاسی جماعت ہے؟ جیہدے تے فیصل صدیقی نے دسیا کہ پی ٹی I اک رجسٹرڈ سیاسی جماعت ہے۔ جسٹس محمد علی مظہر نے سوال کیتا، آزاد اراکین نوں کتنے دن وچ کسے جماعت وچ شمولیت اختیار کرنا ہوندی ہے؟ جیہدے تے وکیل فیصل صدیقی نے دسیا کہ آزاد اراکین قومی اسمبلی نوں 3 روز وچ کسے سیاسی جماعت وچ شمولیت اختیار کرنا ہوندی ہے۔ سپریم کورٹ نے مخصوص نشستاں توں متعلق پشاور ہائی کورٹ دا فیصلہ معطل کردے ہوئے کہیا کہ اپیلاں سماعت لئی منظور کر رہے ہاں۔ فیصلے دی معطلی صرف اضافی نشستاں دی حد تک ہوئے گی۔ 3 جون توں کیس دی روزانہ دی بنیاد تے سماعت ہوئے گی۔ پی ٹی I نے پبلک اکاؤنٹس کمیٹی لئی شیخ وقاص اکرم دے نام دی منظوری دے دتی۔ ذرائع دا کہنا ہے کہ شیر افضل مروت نوں ہٹان لئی عمر ایوب تے شبلی فراز نے سیاسی کمیٹی دا اجلاس بلایا۔ سیاسی کمیٹی دے اجلاس وچ شیر افضل مروت دا نام واپس لین لئی ووٹنگ کرائی گئی۔ ذرائع دے مطابق چیئرمین پی اے سی لئی شیر افضل مروت دے حق وچ اسد قیصر، شہریار آفریدی، شاندانہ گلزار تے زلفی بخاری سامنے آئے، جدکہ عمر ایوب تے شبلی فراز شیر افضل مروت نوں ہٹان لئی وقاص اکرم دا نام سامنے لائے۔ ذرائع دے مطابق چیئرمین پی اے سی لئی وقاص اکرم دے نام دی منظوری پی ٹی I دی سیاسی کمیٹی نے دتی۔ ذرائع دا دسنا ہے کہ سیاسی کمیٹی شیر افضل مروت دا نام واپس لین دے فیصلے تے بانی پی ٹی I Imran خان نوں آگاہ کرے گی۔ حکومتی پالیسی توں معیشت مستحکم ہو رہی ہے، پرائیویٹ سیکٹر نوں اگے آنا ہوئے گا۔ وفاقی دارالحکومت وچ پاکستان سعودی سرمایہ کاری فورم 2024 دی افتتاحی تقریب نال خطاب کردے ہوئے وزیر خزانہ محمد اورنگزیب دا کہنا سی کہ معاشی اصلاحات حکومت دا ترجیحی ایجنڈا نیں، معیشت دے استحکام لئی پالیسیاں وچ تسلسل ناگزیر ہے، پرائیویٹ سیکٹر ملک نوں لیڈ کرن لئی اگے ودھے، وزرا تے بیوروکریسی نوں پچھے ہٹنا ہوئے گا۔ انہاں نے کہیا کہ حکومت دی معاشی پالیسیاں کامیاب ہو رہیاں نیں، جیہدے توں معاشی استحکام پیدا ہو رہیا ہے۔ گزشتہ 10 برس وچ ملکی کرنسی مستحکم ہو رہی ہے تے زر مبادلہ دے ذخائر وی بتدریج ودھ رہے نیں۔ حکومت توانائی دا مسائل حل کرن لئی سنجیدہ ہے تے اس حوالے توں اقدامات کر رہی ہے۔ برآمدات وچ اضافہ کرنا بہت ضروری ہے۔ حکومت دا کم پالیسی ورک بنانا ہے۔ سابق نگران وزیر اعظم انوار الحق کاکڑ گندم تحقیقاتی کمیٹی دے سامنے پیشی لئی تیار۔ اک انٹرویو وچ انوار الحق کاکڑ نے کہیا کہ اگر انہاں نوں گندم تحقیقاتی کمیٹی نے بلایا تے ضرور جان گے۔ انہاں دی حکومت نے گندم درآمد کرن دا کوئی نیا طریقہ منظور نہیں کرایا۔ انوار الحق کاکڑ نے پرائیویٹ سیکٹر دے ذریعے گندم درآمد کرن دی ذمہ داری تحریک انصاف دی حکومت تے ڈالدے ہوئے کہیا ہے کہ پرائیویٹ سیکٹر نوں گندم دی درآمد دی اجازت دین دا S R O P T I حکومت نے جاری کیتا۔ سابق نگران وزیر اعظم دا کہنا سی کہ اوہی ایس آر او 2 سال تک پی ٹی I حکومت وچ تے 16 ماہ تک پی ڈی ایم حکومت تے اج دی حکومت تے وی لاگو ہے۔